الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون. صدق الله مولانا العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا نعمة الله. اللہ جل مجدہ الکریم دی حمد و ثنا حضور سید العالمین امام الاولین والآخرین خاتم النبیین رسول مختار شفیع روز شمار حبیب پروردگار احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارک وسلم. آپ دی بارگاہ ناز وچ بے حد و حساب درود و سلام. خالق کائنات دے حضور دعائے اج دی پاکیزہ روح پرور عالی وقار با مقصد اور مقدس حسین تقریب قبول و منظور فرمائے. اس عالی وقار نشست دی بدولت اسلام نو غلبہ، مسلمانوں نو عزت و وقار، اہل ایمان و اتحاد و اتفاق نصیب فرمائے. مادر وطن پاکستان نو معاشی تجارتی اقتصادی ترقیاں، امن و استحکام دی برکات، نظام مصطفیٰ دی مقدس بہار نصیب فرمائے. جس نے بھی اپنے عہدے اور منصب دا ناجائز فائدہ اٹھا کے اس پاک وطن نو لٹیا، قوم دا خون پسینہ چوسیا، عقیدہ ختم نبوت تے ڈاکہ ماریا، حضور دے دشمنانوں، حضور دی مقدس آل، پاکیزہ ازواج، مخلص و جانثار اصحاب دے دشمنانوں فیسیلیٹیٹ کر کے ملک تو باہر کڈیا. اللہ سب نو درجہ بدرجہ ذلت رسوائی نال نشان عبرت بنائے. خلیفہ بلا فصل، مومن اول، مسلم اول، ہمسایہ مصطفیٰ، عکس جمال مصطفیٰ، دلدار مصطفیٰ، وفادار مصطفیٰ، یار غار مصطفیٰ، سیدنا صدیق اکبر پاک تو لے کے امیر المجاہدین، امام عظیمت، مجدد دین و ملت، حضرت علامہ حافظ خادم حسین رضوی علیہ الرحمہ تک جس نے حضور دی عزت آبرو دا پہرا دیتا، انہاں تمام شہیداں غازیاں تمام دے درجات وچ بلندی اور اس پاکیزہ حسین مشن نو سنو اپنیاں نسلاں وچ منتقل کر کے قیامت تک نسل در نسل اس پاک مشن دا سپاہی بنائے. خوبصورت حسین خطابات، ہر پہلو نال کما حق ہو، خوبصورت بحث، پاکیزہ علمی فکری قرآن، صاحب قرآن دے پاکیزہ فرمان نال جڑے ہوئے حسین نگینے موتیاں دی صورت اچ سونے انداز نال میرے تو قبل میری ملت دے فخر، اہل سنت دے عظیم سرمایہ اور اساسہ تواڈے دریچہ خیال اندر بڑی خوبصورتی نال انہاں نے چنے نے. اللہ کریم سانو محفوظ کرن دی اور انہاں دی خوشبو سانو اپنیاں نسلاں وچ منتقل کرن دی توفیق عطا فرمائے. جانشین خطیب اسلام، جگر گوشہ مبلغ عرب و عجم،
حضرت بیرسٹر سید محمد وسیم الحسن شاہ صاحب بڑا خوبصورت دل نشین خطاب فرمایا. پھر استاذ العلماء ترجمان علماء حق حضرت علامہ صاحبزادہ مفتی محمد طاہر تبسم صاحب نے خوبصورت اس سے گراؤنڈ اور روٹ تے بڑا ہی حسین انداز اصحاب رسول اور عظمت اصحاب رسول دے حوالے نال دفاع کرن دا حق ادا فرمایا. یقیناً ان حسین خطابات تو پہلے جگر گوشہ مبلغ اسلام سونے خطیب دا سونا پتر حضرت علامہ قاضی احمد حسن چشتی صاحب انہوں نے بھی بڑے خوبصورت انداز نال خطاب فرمایا. اسی شکر گزاراں تواڈی خوبصورت سماعت اور توانو سانو ساریانو یہ پاکیزہ موقع فراہم کرن والے ساڑے او مخلص بھائی جنہاں دی وجہ نال سانو متعدد مرتبہ کریم آقا علیہ السلام دے پاک یاراں دا آل دا اور آپ دے حسین تذکار نال بیٹھن دی سعادت مل دی ہے. اللہ پاک ساڑے اس سونے تے سچے ویر نو سلامتی اور برکات والی حسین زندگی اور انہاں دے آنگن وچ کھلن والے ہر پھل نو اللہ کریم خوشبوواں نال اس قوم نو خاندان نو ڈھیر ساریاں بہاراں نصیب فرمائے. مجاہد ملت عالمی مبلغ اسلام مخلص و مشفق و مہربان دوست بھائی علامہ حافظ محمد بشارت صاحب مدذ اللہ العالی دائیں بائیں علماء دا گلدستہ. یقیناً میں مطلب یہ مبالغہ رہی نہیں میں کہہ رہا سب خوبصورت خطابات ہو گئے. علامہ مفتی محمد طاہر تبسم صاحب نے جس خوبصورت انداز نال پیر سید وسیم الحسن شاہ صاحب دے اس سے خوبصورت روٹ نو اگے عروج نال اور حسین انداز نال لے کے چلے ہن او دے تے کوئی حاشیے دی گنجائش تے نہیں. میں صرف چند بار گزارشات عرض کراں گا. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ وہ ذات ہے کہ جنہاں نے جو خواہش کیتی ہے اللہ نے انج پوری فرمائی ہے کہ کائنات جو دی مثال نہیں. یعنی ابو بکر دی خواہش نو اللہ نے انج حسن تکمیل نصیب فرمایا ہے کہ او دی مثال پوری کائنات اسلامی اندر قیامت تک ہو سکتی نہیں. انہوں نے منہ گل کڈی خواہش دا اظہار کیتا اور اللہ نے اور اے اعزاز سوائے انہوں دے اس انداز نال کسی ہور نو نصیب نہیں ہویا. افضلیت و فضیلت نو جدو سامنے رکھو گے تے اے باب کھل کے سامنے آ جائے. تسی دسو کہ کیڑی خوش نصیب ہے او ذات جنہوں خود سرکار پوچھن ابو بکر تو دس تیری خواہش کی ہے پھر او اظہار فرمان تے پھر میرا رب انج قبول فرماوے کہ ابو بکر پاک دے تین حسین تصور بھی سامنے رکھو یہ دی کوئی مثال نہیں. ویسے یہ بعض اوقات نہ 3 دا فگر 4 دا فگر 2 دا فگر 7 دا فگر یہ چیزاں حسین نے لیکن اگر اس انداز نال بھی ویکھو تے اعلیٰ یعنی ابو بکر پاک 3 ہندسے نال کتنی خوبصورت مناسبت ہے. ابا صحابی آپ صحابی پتر صحابی پھر انہاں تیناں نو سرکار دے رشتے نال جوڑو تے پھر سرکار دے سسر پھر سرکار دے ہم زلف پھر سرکار دے شہزادیاں دے نانا یعنی حضور دی آل دا نانا ہومن دا بھی اعزاز ابو بکر پاک نو مل جاندا ہے. یہ 3 نسبت میں نمایاں یہ 3 حضرت میمونہ حضرت اسماء بنت امیس دیاں اما ولو سکیاں بہناں یعنی اے حضور دے نال رشتہ داری حضور دے نال ابو بکر پاک دی ہم زلف ہومن دی کیسی حسین پاکیزہ فکر ہے. اگے پھر آپ دی آل وچوں آپ دے پوتے دی بیٹی حضور سید عالم علیہ السلام دے شہزادیاں حضرت امام جعفر صادق دی آپ دی اممہ ہومن دا اے ایسا حسین والا کہ نانا ابو بکر پاک لگے. اے نسبت کیسی آلہ. اگے چلو تے ابو بکر پاک کو سرکار نے پوچھا تو اڈیاں خواہشات کی نے تے انہاں 3 ہی عرض کیتیاں
سب تو پہلی خواہش میری ہے حضور مال میرا ہوئے ہاتھ تو آڈا ہوئے. انہوں اس طرح لے لینا پھر دماغ اچھ رکھنا پھر ویکو کہ ابو بکر پاک دی اس خواہش تے پھر غور کرو مال میرا ہوئے ہاتھ تو آڈا ہوئے. پھر فرمایا چہرہ تو آڈا ہوئے اکھ میری ہوئے. پھر ارشاد فرمایا گھر میرا ہوئے قدم. اور انہاں تینت ہی غور کر لو کہ انہاں وچ تانوں ابو بکر دا ثانی کوئی نظر نہیں آئے گا سب تو اعلیٰ اور عرفہ نظر آن گے. پھر حضرت انس روایت کر دینے سرکار نے خود فرمایا ابو بکر دا مال کتنا پاکیزہ ہے کہ جس نے اسلام نو بلال دیتا. جیدی تحسین خود سرکار فرما رہے ہیں مالو احد قط ما نفانی مالو ابی بکر. اتنا کسی دے مال نے فائدہ نہیں دیتا جتنا ابو بکر دے مال نے دیتا ہے. قیامت تک ہر فرد اسلام دا مقروض ہے اور قیامت تک اسلام ابو بکر دا مقروض ہے. جس نو اللہ نے اعزاز بخشے ہوئے وہ ہے صدیق اکبر رضی اللہ تعالیٰ جنہوں سرکار خود فرمان میرا بھی حصہ پال ہے. سرکار دی بارگاہ میں جو عرض کرے حضور سب کچھ ہے ہی تو آڈا حل انا و مالی اللہ لکا یا رسول اللہ میرا ہے ہی کی حضور ہے سب کچھ تو آڈا ہے. اسی طرح نال ابو بکر پاک دی یہ شخصیت اور آپ دی سیرت نو سامنے رکھو تے پھر قیامت تک ہر فرد واسطے ضروری ہے جس شعبہ زندگی نال تعلق رکھے حضور دی تربیت دا اثر مبارک ہے کہ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نمایاں نظر آئے. ابو بکر پاک دی یہ کوالٹی ہے کہ ابو بکر نے اپنی طبیعت نو سرکار دی طبیعت دے بالکل تابع کر کے فنا کر دیتا. اپنی مرضی اپنی خواہش حضور دی ذات وچ انج پیش کیتی ہے کہ حضور دی طبیعت مبارک دا عکس صدیق اکبر چو نظر آتا ہے کہ قیامت تک شیطانہ نو یہ چیز نہیں پچ رہی. ادھنا دی کوشش ہے کہ تربیت مصطفی اور طبیعت مصطفی وچ لڑائی پوامن. اگر تربیت مصطفی ویکھنی ہے تو پھر سیدہ فاطمہ نے اگر طبیعت مصطفی ویکھنی ہے تو پھر ابو بکر صدیق نے. دوواں دے اتے سرکار دا اثر مبارک ہے. یعنی ایک طرف جگر دا ٹکڑا ہے تو دوسری طرف جگر گوشہ ہے. ایک طرف جگر دا ٹکڑا تو دوسری طرف جگری یار. ایک طرف جگر گوشہ تو دوسری طرف جگری یار. ادھر بھی محبت ہے ادھر بھی پیار ہے اور اسے سچے اور حسین فکر دا نام دین اسلام ہے. قیامت تک یہ تصور پیش کردہ رہے گا کہ حضور دی طبیعت مبارک اجرازی ابو بکر دے کہ سرکار خود ارشاد فرمان. اور پھر سیدہ فاطمہ پاک نال انج عقیدت تے پیار ہے کہ آپ پریشانی ویلے طبیعت دی ناسازی ویلے اپنی زوجہ اور خاتون اول نو بطور خادمہ نکرانی سیدہ فاطمہ پاک کل بھیج. یہ ہے تعلقات دی حسین پاکیزہ روایت جنہوں مولا کائنات نال حیدر کرار نال حضرت صدیق اکبر نے جوڑے ہیں کیونکہ تربیت مصطفی اور طبیعت مصطفی دوویں اہل سنت و جماعت دے حوالے نال ہمیشہ عظمتاں دا تاج نے. قرآن مجید فرقان حمید جنہاں نو خراج تحسین پیش کرے جڑا ہر حوالے نال آلہ اور پھر ان تینہ نو ویکھو کہ تینہ ویک پھر ایک چیز نمائیں کہ تین دا ہنسا صحابہ دے کروڑ ہا درجے نے ہر درجچ بلند لیکن تین میجر کوالٹیز نے. ایک کے ایمان ایک کے ہجرت ایک ہے جہاد. یہ تین او چیزاں نے میجر کوالٹیز جنہاں نو قرآن نے بیان کیتا ہے. صحابہ پوری کائنات تو ممتاز نے پوری کائنات تو آلہ نے انہاں وچ انہاں دا کائنات انسانی وچ اسلامی وچ کوئی شانی نہیں. تین چیزاں وچ فرمایا الذین آمنوا وغاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ وأولئک هم الفائزون. پوری کائنات ایمان صحابہ جیا کسے دا نہیں ہے. صحابہ ورگا جہاد
کسے دا نہیں ہے، صحابہ جیسی ہجرت کسے دی نہیں ہے، جہاد چوی صحابہ بے مثال، ایمان چ ہجرت چ بے مثال نے، اے ساری کائنات تو ممتاز تے آلہ نے، جڑا انہاں تین درجیاں وچ سارے صحابہ تو آلہ ہے، او دا نام ابو بکر صدیق، ایمان چوی بے مثال ہے، ہجرت وچ بھی بے مثال ہے، جہاد وچ بھی بے مثال ہے، اے تینہ تصورات ابو بکر نمایاں ہے، سب تو آلہ میرے کریم فرمایا ساری کائنات دے لوگاں دا ایمان ہے ایک پاسے ابو بکر صدیق دا ہے۔ کتنا بلند ابو بکر پاک دا ایمان، اور 1400 سال بعد یہ بھی ضرور ویکھو، سچے تے سچے عقیدے رکھن والے ہو، 1400 سال بعد سچا عقیدہ ہونا ہی اسے دا ہے بھی اسے دا جیدہ ایمان ابو بکر دے نور نال جڑے ہوئے ہیں، ابو بکر دے پاکیزہ عقیدے نال جڑی ہوئے، او دی فکر نال جڑی ہوئے، انہاں دی محبتاں تے چاگتاں نال جڑی آئے۔ میرے لجپال نبی دے غلاموں حضور نے فرمایا پہلے خواہش کی ہے، عرض کی تھی آقا میری خواہش ہے مال میرا ہاتھ تو آڈا ہوئے، پھر میرے کریم نے انج قریب کیتا، ابو بکر نال انج پیار کیتا، ابو بکر نو انج چاگتا الفتا نال خیر نال نوازیا، ہر موقع دے اتے ابو بکر مال پیش کردے دین لئی، ابو بکر دی طاقت دین لئی، ابو بکر دی قوت دین لئی، ابو بکر دی غیرت و حمیت دین لئی، ابو بکر دا جذبہ دین لئی، اس لئی مصطفیٰ کریم دی راضی ہے، اس لئی مصطفیٰ کریم علیہ السلام دے یار تھے، پروردگار بھی راضی ہے، ابو بکر دے ہر قول تے ہر فعل تے ہر عمل تے میرا مصطفیٰ بھی راضی ہے، خود خدا بھی راضی ہے۔ مال ابو بکر دا، ہاتھ مصطفیٰ دا، مال ابو بکر دا، ہاتھ اور مصطفیٰ دے دین نو ابو بکر صدیق، جیڑی گل مفت سے فرما رہے سن، علماء پیر سے فرما رہے سن، یعنی خود اندازہ کرو کہ جس چیز دے بارے حضور نے اظہار فرمایا ہے، ابو بکر او دیتے انویسٹمنٹ شروع کر دیتی ہے کہ او دن دور نہ ہوئے جس دن میں سرکار نو اس حوالے نال مسکراندہ نہ ویکھیا کہ جو کچھ مصطفیٰ نے فرما دیتا ہے پھر ساری توانائیاں ابو بکر دی ہوتے لگیا، پھر رب نے موقع بھی دیتا، کریم آقا علیہ السلام دی عطا کردہ ڈائریکشن نال پھر لے کے بھی آئے، پیش بھی کر دیتا، او کیسا ویلا ہوئے گا جدو ابو بکر بارگاہ کے مصطفی وچ بلال پیش کیتا ہونے، پھر سرکار خوش ہو کے فرمایا میرا غصہ بھی پا لیندہ، ابو بکر عرض کر دیا کہ میرا ہے کی میرا سب کچھ تو آڈائے، میرے پاس میرا کچھ بھی نہیں ہے، سب کچھ تو آڈائے۔ ایک ہی گل قاضی زینی دہلان نے بیان کی تھی، مولا کائنات نو لوگا پوچھیا تساں دسو ابو بکر کون ہے، انہاں کیا جدو دو کھجورہ نال پوری فیملی رات بسر کر دی سی، اس ویلے ابو بکر نے 40,000 دینار مصطفیٰ دیا قدمہ تو قربان کر کے آکھیا میری جان بھی تو آڈی ہے، میرا مال۔ ابو بکر دے اس جذبے نو مولا کائنات شیر خدا خود بیان کرے کہ جنہیں سب کچھ دیتا نبی دی بارگاہ وچ، جنہیں سب کچھ ونڈیا مصطفیٰ تو، جنہیں سب کچھ قربان کیتا کملی والے تو، 1400 سال بعد سوچن والی قوم نو پوچھو، کروڑا نہیں کھربا سلام ہر اس مجاہد محسن اسلام نو، لیکن جدو کربلا دا پاک شاہ سوار مصطفیٰ پاک دی جھولی وچ پلن والے مخدومہ کائنات دا پیارا لاڈلا شہزادہ
حضور دے پیارے شہزادے جدو اپنے ابا پاک دی انگلی پکڑ کے چل رہے سن، جدو اپنے نانا پاک تے اما پاک دی جھولچ کھیڑ رہے سن، ادو بھی کوئی اسلام دا دفاع کر رہا سی۔ جدو حسنین کریمین جلوہ گر نشان ہوئے ادو بھی کوئی اسلام دا دفاع کر رہا سی۔ جدو شہزادیاں دی ولادت نہیں ہوئی اس ویلے بھی کوئی اسلام دیا سرحداں دا پیرا دے رہا سی۔ او کوئی او بھی سی جڑا مصطفیٰ دے دائیں بائیں، کدے دائیں کدے بائیں، کدے اگے کدے پچھے، آقا فرما دے ابو بکر راز کیے، عرض کر دے آقا میں چاہنا کوئی موزی یا کسے موزی دی عذیت والی کوئی چیز آپ وال پڑے، میں چاہنا اس تو پہلے ابو بکر اپنی جان دا صدقہ توڑے قدمہ وچ پیش کر دے وے۔ اس واسطے کربلا دے شاہ سوار نو بھی کروڑا سلام پیش کرنا اے ایمان تے غیرت دی علامت ہے، لیکن مصطفیٰ دی عزت دے پہرے دار ابو بکر نو سلام کرنا بھی غیرت ایمانی واسطے ضروری ہے۔ اس واسطے اساکھنے صدیق جس نو کہہ دے او یار مصطفیٰ دا، صدیق جس نو کہہ دے او یار مصطفیٰ دا، سارے مل کے پڑھ لو صدیق جس نو کہہ دے او یار مصطفیٰ دا، اے صدیق جس نو کہہ دے او یار مصطفیٰ دا، صدیق جس نو کہہ دے او یار مصطفیٰ دا، جس کیتا سب تو پہلے اقرار مصطفیٰ دا، جس کیتا سب تو پہلے اقرار مصطفیٰ دا، سارے پڑھ لو جس کیتا سب تو پہلے اقرار مصطفیٰ دا، اسلام نو ضرورت جس ویل پیش آئی، اسلام نو ضرورت جس ویل پیش آئی، ہر چیز لے کے آیا عبدار مصطفیٰ۔ جیڑا حضور دی طبیعت نو سمجھے، اشارے نو سمجھے، کنائے نو سمجھے، ابو بکر جنہیں مصطفیٰ کریم علیہ السلام دے دربار در بار اندر کوئی چیز اپنی گھر بچا کے نہیں رکھی، ابو بکر پاکے محمد پاک دے غلاموں قیامت تک ساریاں دیا محبتانو چاہتانو لکھاں سلام نے، وہ جدی غیرت ایمانی تے قرآن دیا آیتاں نازلوں دیا نے، اپنے بابے نو حضور دی گل سن کے دھکا دیں دے، میرے کریم فرماتے نے ابو بکر سن انج کی تئی آندہ آقا قسم رب دی تلوار کوئی نہیں سی، نہیں تے میں پار کر دے دا، تو اڈے بارچ گل برداشت نہیں ہے، تے قرآن دی آیت نازلوں دیئے لا تجد قوما يؤمنون بالله واليوم الآخر يوادون من حاد الله ورسوله۔ ابو بکر دی عظمت رفعت قرآن دی آیت نازلوں دیئے، اور جڑا سگے پتر نو آخری ہے تیری تلوار دی زدج میں آیا، تو بابا سمجھ کے رخ پھیرے آ، اگر تو میری تلوار دی زدج آدھا میں اتنے ٹوٹے کردہ لوگاں نو پتہ لگ جاندہ، ابو بکر نو بال پیارا نہیں، آمنہ دلال پیارا ہے، جدا کردار قیامت تک کو دی عظمت گواہی پیش کرے، وہ
ابو بکر صدیق ہے جڑا کہ تن من دھن میرے سانساں دیا ڈوریاں نبی لینے جڑا نبی دا نعرہ لاوے چھتیاں مسلمانوں دے ہوں دیا اور پھر روکیا ابو بکر محمد دیا گلہ نہ کریا کر چھوٹا جیا طبقہ نکے جا طبقے وچ ابو بکر سنبھالے ہی نہیں جا رہا یہ 1400 سال بعد جڑا رنگ ویکھ رہا جی فیض آباد یہ پیچھے ابو بکر دا نور ہے یہ نہیں ابو بکر دا نور ہے جڑا اپنی ہستی نو ذات نو فنا کر کے 14 صدیاں بعد بھی انادی دنیا وچ اپنی پرستش کراون والے ماحول جبیاں کبیاں دے ماحول محبت کرن والیاں دے لشکر اپنے آپ تو باغر ہومن والیاں دے ماحول کوئی تے ایسا بھی آ رہا ہے جنہاں دا خبردار میری گل نہ کرو میں تے کتا پاک رسول اللہ دا آؤ مصطفیٰ دی گل کرو بابے رنگ بابے رضوی دی غیرت ویک کے قسم خدا دی انج لگدا ہے جی میں در صدیق دی بھیک پئی بول دی اے اور رنگ نظر آندہ ہے اور یاد رکھو اسلام دے ہوتے وقت آندے نے مشکلات آندیاں نے آ رہیاں نے انہوں غلبے واسطے جڑا بندہ اپنا تن من دھن قربان کرے قسم خدا دیو کربلا دا شاہ سوار بھی ہے تو پیچھے رنگ صدیقی ہے رنگ صدیقی ہے رنگ صدیقی ہے مشکل دور کھڑے ہو کے اور اج بھی یاد رکھو اوہی قوت آنے دو ایک زکاة دی منکر دوجی ناموس رسالت دی منکر پھر بھی انہاں دے رشتے آپس سے جڑے ہوئے ایک بڑی پرانی سازش ہے ایدہ حصہ نہ بنو جی میں ناموس رسالت دا دشمن بوزی ہے میں زکاة دا دشمن بھی بوزی ہے رنگ نہ ویکھو مٹھاس نہ ویکھو محبت نہ ویکھو اور دشمن دشمنی ہے یہ ساری گلاں سانو اللہ دا قرآن دس گئی ہے جی میں ناموس رسالت دی بات ہے او میں محمد پاک دی عزت دی بات ہے انہوں پھر انہوں سامنے رکھو تے حضور دے گھر وچ آمن والی سیدہ ایسا صدیقہ ابو بکر دی شہزادی نو سامنے رکھو جدو حضور رحمت کونین الزام لگایا حضور چپ ہو گئے آج بھی اممہ عائشہ دی شان بھوکن والے آنو دسو حضور چپ ہو گئے صحابہ نو پوچھے علی تیرا کی خیال ہے اس کا جیڑا رب تواڈے قدم جیڑے جسم پاک دے اتے کپڑے تے تھوڑا جا مٹی دا ذرہ برداشت نہیں کردا تواڈے بستر تے ایسی عورت برداشت کر سکدا ہے پھر فلسفہ کیے ابو بکر پاک دی شہزادی دا حضور چپ نے حضور تسا بولو چپ نے حضور تسا بولو چپ نے دو ان آپس وچ گھراں دے وچ کوئی اونچ نیچ ہوے نا سیانے بندیاں دا مزاج تے سرکار سنت دے کے گئے چپ او چبل بندہ ہوندا جڑا اوتھوں آ کے اونج نکلے نے او آ کے اونج نکلے نے تے بعد 4 دن بعد بھونک بھاگ کے صلح کر لے خاموش ہو جانا یہی علامت ہے دوواں گھر آندے نے پھر سدوں نو جو رشتہ طے کرائے گل بات مکاوے حضور چپ نے مولویاں نے حضور بول دے نہیں حضور نو پتہ نہیں معاذ اللہ حضور خاموش کیوں تھے خاموش اس واسطے تن حضور بول دے صفائی عنایت فرمان دے گل جڑی کر دے لوگ آکھنا حدیث ہے ابو مولوی آکھنا ضعیف ہے کمزور ہے اے حسن ہے کیڑی ہے حضور فرمایا میں چپ ہاں جے رشتہ کرایا ہے او رب جانے تے عائشہ دی طہارت جانے میرے رب نے پھر عائشہ دی شان 18 آیت نازل فرما کے دسیا ہن جیڑا انکار کرے اونوں کالا کو یا چٹا کو ہے کافر ہولی ہولی بولو حضور دی خاموشی انہوں کافر بنا گئی اور قرآن دیا جیڑا ابو بکر دے گھر وال جاتی بھیڑی پاوے قسم خدا دیو ہے پکا کافر توجہ ہے کہ نہیں مصطفیٰ دی خاموشی نے ایک پردے چاک کر دیتے آیات قرآنیہ دا نزول ہو گیا ابو بکر پاک دی خواہش ایسی ہے غیرت ایمانی ویکھو محمد پاک دی عزت ناموس دا پارا دیون دا حق انجدہ کی حالات نہ کیا خراب ابو بکر کہ کوئی بات نہیں میرے وجود دے چیتھڑے اڑ جان درندے گھسیٹ دے پھر میں 1 انچ بھی پیچھے نہیں ہٹاں گا اے ہے مصطفیٰ نال پیار تے میں نہیں ہٹاں گا پیچھے پھر لوگاں ویکھیا مزاج کی عالم کی 13,000 بندے
40,000 دے مقابلے میں سینہ تان کے کھڑے پیچھے کمانڈ باری ہے پاور طاقت وکھری ہے پھر لوگاں نے ویکھیا ایک پاسے 21,000 بندہ پہ مرد ایک پاسے 1200 جام شہادت نوش پہ کر دینے کہ جذبہ کتنا سچا ہے جڑا ابو بکر صدیق نے دیتا ہے اے جذبہ میدان جہاد اندر فیض آباد دے پل اندر کوٹ لکھپت دے جیل اندر جی ٹی روڈ اتے مسجدہ مدرسیاں وچ ہر جگہ دے اتے ایک ہی جذبہ بول بول کے پیا دس دے میرے سونے من مونے میرا تن بدن تیرے واسطے اگر ذوق اجازت دے تے پڑھ لینا میرے سونے من مونے میرا تن بدن تیرے واسطے میرے سونیا من مونیا میرا تن بدن تیرے واسطے میری سوچ وچ تیرے تذکرے میرا ہر سخن تیرے واسطے میرا چین تو تے قرار تو میری شان تو تے وقار تو تیرے دشمنا نال دشمنی تیرے دشمنا نال دشمنی من سب نبیاں وقت لوگو تیرے دشمنا کوئی زبان چپ نہ روے مل کے بولو تیرے دشمنا آج اس نعرے کو لوگ پریشان نے پکڑ لو پھڑ لو مار دیو کٹ دیو وڈ دیو اے لبیک والے دا نعرہ نا سجنا پارٹی دا نہیں جماعت دا نہیں نکا بچہ ماں کو لے کے فیڈر پیمن والا جدو لبیک کا یا رسول اللہ دا نعرہ سن کے فیڈر چھوڑ کے ہاتھ چاوے او کنو کنو پھڑو گے کنو کنو ڈکو گے ابو بکر دا فیضان قیامت تک جاری رہنا ہے تیرے دشمنا نال دشمنی تیرے دشمنا نال دشمنی میرا ہر سجن ابو بکر میری خواہش مال میرا ہاتھ ہاؤلی بولو میری خواہش اگلی گل سنو ابو بکر دی حضور گھر میرا بولو گھر کہ پھر یاراں کنج بخشیا کرم ابو بکر نو اپنے بستر تے سلایا تے ٹر پئے دوپہر دا ٹائم شدت دی گرمی دشمن باہر موجود ہاتھ جدید اسلحہ ابو بکر وال ٹر پئے نبی مجمع چیر کے ٹرے 1400 سال بعد بھی کتر بھی لڑا کے دینے حضور ہمیں نجر کو نہیں آتے نجر آندے نے حضور کربلا وچ یزید نو نظر نہیں آئے برے صغیر وچ مرزا غلام قادیانی نو نظر نہیں آئے تو دے مسیراں نو مصطفیٰ دیاں شیراں نو ہر تھاں تے نظر آئے بھاویں کو جیل وچ بھاویں کو ریل حضور اندر سلا کے علی نو نکلے مجمع چیریا پتہ نہیں کی خیال آیا میرے کریم نو جاندیاں جاندیاں مٹی زمین تو چاہ کے سرن سٹی حالانکہ ظاہری طور تے میرے کریم آقا علیہ السلام دے مزاج نہیں سی وچو نکل گیا مجمع چیر کے اومیں بوتھے اڈ کے اکھاں ٹڈ کے کھڑے ایک دوجے نو آدھے آج نہیں نکل رہے باہر آج نہیں نکل رہے انہاں کیا نکل بھی گئے جے ایک دوجے نو آدھے نہیں ادھر سے نکلے ہوتے تو بھیا نظر آتے انہاں کیا نکل بھی گئے جے سر وچ مٹی بھی پا گئے جے سر وچ نبی نو ویکھنا چاہندے ہو میرے علی نو پوچھو کنج ویکھنا ہے احمد رضا نو پوچھو
میاں والی جیل والے غازی المدین نو پوچھو، کوٹ لکھپت والے بابے رضوی نو پوچھو، ایویں نہیں بختر بند گڈیاں چوں بھی بابا معذور آدمی ہوئے، بیمار ہوئے تے پھر بھی بختر بند گڈی چوں نکلے تے چہرے دی مسکراہٹ دسے کہ جیل ایویں نہیں گزاری، سائیاں دے کرم بڑے ہوئے نے۔ اجے تے وچ والیاں گلاں نے دسیاں ہی نہیں کئیاں نو، جیڑا اپنا نعرہ نہیں لاوندا وچ والیاں گلاں دسدا ہے۔ ایویں سائیاں سد لے جو ہر شے بندہ مک جاوے، ساڈے ورگے اساں دن رات سوچن والے اسیاں نے اے ممکن نہیں، او بابا کر کے آ بھی جاندا ہے، یہ کیسے ممکن ہے، وہ کر بھی لیندا ہے۔ بابے تے بابے دے شہزادے نے دھوڑ کڈ کے رکھ دی، قسم خدا دی کئی بیچارے انج لا کے بیٹھے سن جالیاں، انج ہو جانا ہے، انج انج کنڈیاں سٹ کے اے ہون گئی کہ پھڑکی ہے کہ پھڑکی ہے کہ انج ہویا کہ انج ہویا، انہاں کہا نہیں انج کم کرنا ہے تے اعلان عمران خان آپ کرے گا۔ تو انہوں پتہ نہیں ہے بابے دے پتر نے آکے عمران خان دا پیو بھی کرے گا۔ اگے مفتی صاحب گل کر رہے سن، چس آ گئی انہیں کہ سارا دن جڑے نا نہیں سن لین دینے، سارا دن چلتا رہے ٹکر، لبیک نے یہ کیا، لبیک نے وہ کیا، جے تے آمنیاں آوازاں او دی وجہ جڑی آواز مصطفیٰ دی عظمت نال جڑ جاندی ہے، پھر کسے دے پیو کل بھی بند نہیں ہو سکتی۔ توجہ ہے کہ نہیں؟ اپنی آوازاں نبی نال جوڑو۔ ابو بکر صلاح حضور صلاح کے علی نو ٹر گئے، سیدھے ابو بکر دے گھر گئے، ابو بکر دے گھر انہوں کو دوپہر نو گئے، پھر دیکھو ابو بکر حضرت علی حضور دے بستر تے ستے 2 گھنٹے 4 گھنٹے جتنے گھنٹے ستے، حضور دے بستر تے علی ستے تے ابو بکر دے بستر تے جا کے نبی ستے، دوپہر نو گئے ستے، پھر اٹھ کے پھر ستے، سو کے پھر اٹھے، اٹھ کے پھر سوئے، رات تک ابو بکر دے بستر تے نبی آرام کیتا۔ ہون دسو سبحان اللہ، ہولی آکھو ابو بکر مصطفیٰ کریم علیہ السلام دے نال۔ پھر جدو ٹورے تے باقر مجلسی آندا ہے، انج ٹورے اگے گئے تے جدو ویکھیا نا یار دے پیراں وچ کنڈے لگ رہے نے، حضور آنے نہ حضور انج نہیں، ہن ذرا میں بانا تساں میرے موڈیاں تے بوو۔ ابو بکر دے موڈیاں تے سرکار بہ گئے، انہاں آکھیا مصطفیٰ نو لبنا ہے، او سارے ٹر پے کھوجی نو اگے لا کے کھوجے، مگر نبی نو لبنا ضرور ہے۔ تے جدو ٹرے انہیں آکھیا اے پیرا جا رہے، اے پیرا جا رہے، اے پیرا جا رہے، اگے غار دے کول جا کے انہوں نے کہا میرا علم مکیا جے، میری تحقیق ختم ہو گئی جے، میں نو سمجھ کچھ نہیں آ رہی۔ انہاں کہا مرے پیسے دیتے تینوں لے کے بھائی مانا گا کھلا ٹور ہو سکا، میں مرا کی کرا، پچھو 2 نے تھے آ کے ایک ہو گیا، ہور دسو کی کرا۔ انہیں کہتے آ کے ایک ہو گئے، پچھو 2 سنے تھے آ کے ایک ہو گئے، انہیں کہ ایک ہو گئے تینو جدا تیرا پیو بھی نہیں کر سکتا۔ ایک دی دم دم سکے، جیڑا ایک کو دو کر جانے او کافر تے مشرک کے، مقناطیس کے لوہے وانگوں ساکو ہر دم یار دی سکے۔ اولی بولو۔ پھر دیکھو او جڑی خواہش کیتی سی، میری خواہش ہے آنکھ میری خواہش ہے تقریر میری، ذکر ابو بکر پاک دا سبحان اللہ تواڈی، تھوڑا جا سوتیاں پایا بھی سبحان اللہ آکھ لو۔ ویسے تسی صبح تو آکھ رہے ہو، ثواب تے ڈھیر سارا کمائی بیٹھے ہو، چلو ہن تھوڑا جا انج کر دو، مینوں پتہ لگے بھی ٹھیک تک زیادہ تھکے نہیں تو جتنا ٹائم مینوں ملے میں او دے وچ ہور ٹائم گھٹاؤں ذرا سبحان اللہ۔ تقریریں سونی ہو گئی، میں پھر یہی بات عرض کرنا، دیکھو اللہ نے موقع کیسا دیتا، ساری دنیا کو بچا کے یار نو جھولی وچ لٹا کے اکھ او دے چہرے تے رکھوا کے انہاں کہ ہن خواہش کیتی ہے ابو بکر پھر تو ویکھی جا۔ پھر ابو بکر نے کہنے ویکھیا اس چس وچ کوئی ہور صحابی شریک جدو ویکھیا، رل کے ویکھیا، پج کے ویکھیا، چون کے ویکھیا، قسم خدا دی کنج ویکھیا، مصطفیٰ دے غلامہ نے لک ویکھیا، سامنے ویکھیا، لیکن اج ابو بکر ویکھ رہے نے کوئی بھی نہیں پیا ویکھدا مصطفیٰ نو جی میں ابو بکر ویکھ رہے نے، آقا دے چلوے ویکھ رہے نے، اور خواجہ صاحب فرماندے نے تیدا مکھڑا ڈیٹھے، ایسو کی اجازت ہے، او تیدا مکھڑا ڈیٹھے، میٹھا مدنی مغن سکلاں دی نہیں دل رجدی نہیں، تیدا مکھڑا ڈیٹھے میٹھا مدنی مغن سکلاں دی نہیں
دل رجدی نہیں، ایک خاص قدیمی پردیے اے نوکر تیدے دردیے، ایک کتڑی تیدے دردیے، ایک کٹھڑی دیکھ نظر دیے، ایک گال پرانی اج دی نہیں، تیدا مکھڑا ڈٹھے میٹھا مدنی مغل سکلا دی نہیں، دل رج دی نہیں، اج ویکھ رہی ہے ساری کائنات اپنے اپنے موجود گھر وچ، ابو بکر انج پیا ویکھ دے، دل کردہ دعاواں منگدا ہونا ہے، اللہ بار بار ویکھاں کائنات دا نظام روک دے، مینوں یار ویکھ دیاں رہن دے، تے سلطان العارفین اس منظر نو بیان کر کے آندا ہے، تن میرا او چشم ہووے تے میں مرشد ویکھ نہ رجا لولو دے اوہ مٹھ لکھ لکھ چشمہ ایک کھولا ایک کجا اتنا ڈٹھیا مینوں صبر نہ آوے اور کتے ول بجا مرشد دا او دیدار غیبہ ہو تے مینوں لکھ کروڑ او تصور ہے جو سوچیا اللہ نے او ایسی نسبت عطا فرمائی کہ او دے وچ ابو بکر دا کوئی شان نہیں، ابو بکر دا واہ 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 ہولی ہولی بولو، یہ جس شیر دا مفتی صاحب نے اشارہ کیتا ہے بدامہ دی پوری بوری لگ دی ہے، توجہ ہے کہ پھر ستی ہوئی قوم نو یہ شیر سنانا تینجی ہے جی میں پرانے قبرستان بندہ پڑھ لے گا، ہولی ہولی بولو، 36 بندے اسلام لے آئے تھے، ابو بکر نے حضور میں ذرا دسنا اسی کون ہے، 36 بندیاں چھوٹا جی طبقہ میرا گلو میرا مٹھو کپتان تیری بلا جانے چبالا ہے کون نے، اور جدے آس پاس نچن گامن والیاں کمینیاں ماواں دے بغیرت اولاد فواد ڈبو جیسے کتے ہومن، مسجد وزیر خان دا تقدس پامال کرن والے کمینے آ، تو اصل اپنا شجرہ نسب پہ دسنے کہ تیری گھٹی اچ کمینگی اور بغیرتی شامل ہے، اے نہ سمجھی خادم حسین رضوی فوت ہو گئے، قسم رب کعبہ دی وہ محمد عربی دے غلامہ دا لشکر تیار کر گئے، تیرے جیسے کتیاں بلیاں نو جتی دی نوک دے نہیں لکھ دے، عمران خان دا جلدی نوٹس لے، مسجد وزیر خان دا تقدس پامال کرن والے کتے نو ڈک، اس ملک نو پاکستان دی امیت نو سمجھے کسے دے بیبے دے جہیز اچ نہیں آیا، کسے دے پیو دی جاگیر نہیں ہے، سید جماعت علی شاہ نے قائد اعظم دے موڈیاں تے ہاتھ رکھ کے ملک تیرے بغیرتی لئی نہیں بنایا، محمد عربی دی ناموس تے عزت نہیں بنایا، جیلا بندہ بزدل تھوڑا جا منہ تلے رکھے باقی بولو، توجہ ہے کہ نہیں، اور اے دے کہ ہر امتی دا فرد ہر فرد ہاتھ بندہ کے گل اٹھائے، یہ صرف اہل سنت دے محراب و منبر تو نہیں، پوری دنیا اور مسلمان بالخصوص پاکستان دے ہر مکتب فکر دے نمائندے واسطے ضروری آواز اٹھائے، ہن نچو گاؤ گے سمجھیا جے مر گئی ہے دنیا، مرا کوئی نہیں، موت شوت کو ڈر نہیں لگتا اس مصطفیٰ کریم دی امت میں، لا گئے نے ڈر قسم خدا دی، فی الفور نوٹس نہ لے آنا، عمران خان پھر یاد رکھی، پہلے انہوں رومن والے ہیں نے مریم ہے حمزہ ہے بلاول ہے، مرے تیرے پیچھو رون علی کوئی نہیں چبالا، تیرے کول تے سوائے دو کتیاں دے اور کوئی شاید کوئی نہیں، سانو وہ مالشیہ نہ سمجھی تیری حاشیہ بردار ہو من گئے، اور جیڑا بھی وڈا ہوئے جیڑی تعریف تیری تعریف کرے سا جتے دی نوک تے لکھنے انہوں، ساڑھے نزدیک اچھا بننا چاہنا ہے تو محمد پاک دی عزت دی حفاظت کر، اولی بول،
ساڈا بابا ٹو دی پوائنٹ دس گیا حضور دی عزت دی حفاظت کرو میں جتیاں پالش کراں گا تواڈیاں ساڈے کول اکو نہیں جنڈا ہے جڑا حضور دا نہیں ہو ساڈا نہیں ہولی بولو چھتیاں بندیاں وچ کھڑے ہو کے حضور دی عزت دا نعرہ لے آئے 1400 سال بعد لبیک کل وہ نعرہ لا لین جتوں کفر کمبدا ہے ابو بکر نے نعرہ لایا تو تلی پہ گئی کفر چنا کہ چھوٹا جا طبقہ ہے آخر ابو بکر نعرہ کیوں پہلا انہوں نے کہ تو انہوں پتہ ہی نہیں ہے میری عزت میرا وقار میری شان میری خوراک میری چاہت میری الفت ہے ہی کملی والے میں چلدا تے اودا ذکر بیٹھدا تے اودا ذکر میں او جناب والا جلوت خلوتوں دے نا تے لائیے اے ابو بکر راز کیے آندا تانوں نہیں پتہ کہ کو حرف او سجن انادا سنت شدہ پاک واگ قرآن او سورت یار دی ویندی ریڑا اے ہو سب عملہ آندی جانے ہر دم یاد سجن وچ رہنا ساڈا ایگو ورد گیانے او اعظم ساڈا دین کی پچھنا ہے ساڈا اے ہوئی دین اے خواہش ابو بکر پاک دی یار نو سامنے بٹھا کے آکھیا بس ہن تو ویکھ ہن تو ہی ویکھ اما ایسا فرما دیا نے جڑے دن حضور آئے نا میں ابے نو بڑا بے قرار ویکھ رہی سن بار بار بوئے وال جاندے وی سن آندے وی سن انج لگدا سی کسے دا انتظار ہے جدوں سرکار آئے نا تے میں پہلی باری زندگی وچ ویکھیا کہ کوئی خوشی نال بھی بندہ روندا ہے ابو بکر دی اکھاں چوں ہنجو آ گئے روئے کیوں خواجہ فرید نے آکھیا آج خوش کیوں ہے وجہ آج کل اکھ فرقان دی ہے آج کل اکھ فرقان دی ہے کوئی خبر وصال دی آندی ہے آج کل اکھ ساڑھے سریکی بزرگاں نے اکھ فرقاوے نے مطلب ہے یار آ رہے ہیں یا یاد کر رہے ہیں آج کل اکھ فرقان دی ہے کوئی خبر وصال دی آج کل اکھ فرقان دی ہے کوئی خبر وصال اے وقت ملن دی موسم آئی لذت روز بروز سوائی خوشیاں کر دی ماں پیو جائی کیا بردی کیا اور باندیے آج کل اکھ فرقان دیے کوئی خبر وصال اے رانجھن ماغی بیڑے آئیم آکے مینوں گل لائیم اے پیار تے محبت دا جذبہ ہے جنہوں مصطفیٰ کریم دا عشق تے محبت لگیا ہے او جان لائے اے رانجھن جوگی بیڑے آیا رانجھن جوگی بیڑے آیا آکے مینوں گل لایا او سڑ دے مردے کھیڑے پھیڑے ان وقت ساکوں کون نہیں کھیڑے پل پل باغا سران دیئے کوئی خبر وصال سرکار دے چہرے تے نظر آ واہ واہ ہووے بھی کیوں نہ کیونکہ ابو بکر دی تمنا آرز ہوئے ہی ہے رسول اللہ دے دربار حضور قباول گئے سلو کراون لئی واپس آئے ابو بکر مسلح تے چڑھ گئے حضور نو آندہ ویکھیا ابو بکر ہٹ گئے حضور فرمایا کھڑا ہو کے پڑھا انہیں آکھیا کیویں پڑھا سکنا ما کان ینبغی لابن ابی قحافہ ان یصلی بین یدی رسول اللہ آقا دی موجودگی وچ کی
جیویں حضور فرمایا کھڑا ہو جا. ابو بکر ویکھ کے پیچھے پہ ہٹ دائے. او موقع بھی جدو صحابہ ویکھیا ابو بکر نے رخ پھیریا. ابو بکر نے رخ پھیریا. او ویلا بھی ہے اج اوگی ویلا ہے ہووے کیوں نہ آندا میں ڈاکی بلا کعبہ او مسجد منبر مصحف تے قرآن تو. اے 14 صدیاں بعد آندے خیال نال ٹوٹ رہی ہے اسا کیا او پاگلا ویکھ کعبے تو رخ ہٹ گیا ہے. ابو بکر نو آکھیا کی ہو گئی آندا میں ڈاکی بلا کعبہ او مسجد منبر مصحف تے قرآن تو میرا عشق وی تو میرا او یار وی تو میرا دین وی تو ایمان وی تو اے میرا ذکر وی تو میرا فکر وی تو میرا ذوق وی تو وجدان وی تو میرا قبلہ کعبہ او مسجد منبر مصحف تے قرآن وی تو کہ یار فرید و قبول کرے سرکار وی تو سلطان وی تو نہیں تکے تر کم تر آ کر گدنا لا شیلا امکان. پھر سب کچھ سال بعد ترازو چاہ کے جہالت دا مارا. ابو بکر نہ توڑ جڑا سارا سامان نبی دے قدمہ چ ڈھیر کر دیندا ہے. نبی دی شہزادی دا حق مارے گا کچھ حیا کر بندے دا پتر بن کوئی ایمان نو ہاتھ مار بد نصیبا تیری بلا جانے. جڑا ہاتھ بن کے بطول دے بوئے تے باہر کھڑا ہوئے او دا نام ابو بکر صدیق. جڑا سیدہ فاطمہ نال علی پاک دی شادی دے مشورے پیش کرے تے خرچے دی ذمہ داری لے کے آکھے علی تو تر خرچہ جانے تے میں جانا وہ ابو بکر صدیق. تو دسے گا ابو بکر صدیق پاک دی عظمت اماں سیدہ مخدومہ کائنات دی تساں دسو گے ظالمو انہاں پاکاں مقدس ذاتاں دے حوالے نال ہرزہ سرائی کرن تو پہلے سوچو تے صحیح. گل ہوئی ہے بابے اوراں دی چوڑیاں نو کی پتہ ہے گھرانہ کی ہے. قسم رب کعبہ دی محمد پاک دی گھرانے دی عظمت پوچھنی ہے سانو کی نے دسے تساں دسو نا شریف لوگ غیرت مند لوگ بیٹھے ہو تواڈے گھراں دی حویلی دی کمرے دی چار دیواری دی گھر نو باہر کون آؤٹ کردا ہے کینوں پتہ ہے. تساں آمن والی خواتین ماسی پھپھی خالہ بیٹی بہن نو کج مل دیو کون دسدا ہے. 1400 سال بعد انہاں دی شاناں نو بھونکن والے ہو. قسم خدا دی فاطمہ پاک کون ہے. اے پوچھ سیدہ عائشہ صدیقہ کو انہاں کہا میں ویکھے اماں میری بھی نبی نو ملی ہے بہن میری بھی آ کے ملی ہے حضور نو ہزاراں بیٹیاں بہناں ملی ہیں ایک خاتون ایسی ہے جدو ہی آئی ہے میرا نبی اگے بڑھ کے استقبال کر کے اپنی تھاں تے بٹھاندا ہے. مومنہ دی اماں کول پوچھیا او کون ہے آکھے علی دی زوجہ ہے مصطفیٰ دی شہزادی او دا نام سیدہ فاطمہ. جدا ابا دسے کہ علی دا چہرہ تکنا ثواب ہے اونوں تولو گے. 1400 سال بعد آل رسول دا پتہ کینے کول پوچھو گے تساں دے کسی اور نو مننا ہی نہیں. تینوں کینے دسنا علی کون ہے ابو بکر دسے گا. تینوں کون دسدا فاطمہ کون ہے. اے مصطفیٰ کریم دا پیارا جناب والا ویر اور حضور دا یار ابو بکر صدیق دسے گا. اوے آؤ ساڈے کول پوچھو اے گھرانہ کتنا اعلیٰ تے عرفہ ہے کتنی اونچی ذات ہے جنہاں دے بارے اساں تے بار بار بلکہ ساڈے بچے وڈے بھی آکھدے نے کون ہے جس دے نام حسنین دی. انج نہیں ہوں ذرا سارے آخری واری مل کے مخدومہ پاک دی بارگاہ وچ حاضری پیش کر دے. کون ہے جس دے نام حسنین اے جھولی اڈ کے
اپنی بیٹی ماں بہن دا تحفظ تے تقدس بارگاہ قدس وچوں مخدومہ پاک دے صدقے منگ کے آکھو کون ہے جس دن آئے حسنین دی امائے اے میرا دین مصطفیٰ ہے تے ایمان مصطفیٰ ہے ہر جان دی میں سنے بس جان مصطفیٰ ہے آقا دی جیڑی جائے حسنین دی امائے مل کے پڑھ لو کون ہے جس دن آئے کون ہے جس دن آئے حسنین دی امائے کون ہے جس دن آئے حسنین دی امائے جو رہا مدان دی چھائے حسنین دی امائے ہر ایک نشان پھڑیا زہرا دا پاک پلہ پردہ نشین جو نے انہا عورتاں دی واللہ انہا عورتاں دی واللہ جو سالار کاروائیں حسنین دی میرے نبی دے پیارے غلاموں سچا حسین عقیدہ ہے یہ مخدومہ پاک دے وصال تے علی پاک جنوں اگو جنازے تے کھڑا کر کے آکھیں تو رسول اللہ دی شہزادی دا جنازہ پڑھا او دا نا ابو بکر او دا نا فاطمہ پاک دیاں جڑیاں آخری گلاں وصیتاں تے او مٹھیاں بولیاں سن کے علی نو دسے او ابو بکر دی بیوی خاتون اولے راز نیاز ونڈن والی او ابو بکر دی بیوی خاتون اول جس نے آخری گلاں کیتیاں آخری گلاں سانو تے اوس پاک گھرانے والوے پہنچیاں کہ او ساری کائنات تے راضی ہے تیری منی ہے یا انہاں دی منی ہے اس واسطے میرے نبی دے غلاموں آل رسول اصحاب رسول ازواج رسول انہاں نال عقیدت تے محبت دا رشتہ بڑا ہی حساس ہے بڑا ہی سینسٹیو ہے اس دی حساسیت نو سامنے رکھو اپنے بیلنسڈ عقیدے نو کمزور نہ کرو کسے دی گل سن کے پیچھے نہ دوڑو بس جیڑی گل مفتی صاحب نے کیتی ہے کہ وڈیاں بزرگاں دی او لائن او ڈائریکشن سامنے رکھو نہ تھڑکو نہ پھڑکو جی دا ذکر سنو کوڑو نہ اے قسم خدا دی تواڈے سامنے علی دے مولا ہون دا ذکر ہویا کیڑے خوش ہوئے ہو ابو بکر دی بات ہوئی ہے کیڑے خوش ہوئے ہو رب تانوں سلامت رکھو تواڈیاں تے ماواں دیاں لوریاں نو سلام ہے قسم خدا دی یہی سچا عقیدہ ہے اہل سنت دا ہی عقیدہ ہے حضور نے ایک دا ہاتھ چا کے آکھیا جیدا میں مولا او دا علی مولا سارے خوش ہوئے نہ کسے راہ لئی نہ کسے منہ بنایا نہ کسے کراس کوسچن کیتا ابو بکر اندر نہ میں بیمار ہاں نہ میں غیر حاضر ہوں میں آکھیا مالکاں دی مرضی ہے جیدا ہاتھ چاویں ابو بکر انج خوش نے عمر بھج کے آئے او بھائی بیان کردہ باکر مجلسی آندہ سونا قد حسین دکھ انج بھج کے آندہ بخ یبن ابی طالب نسبات و امسیت مولا یا و مولا کل مؤمن و مؤمنہ آکے بھج کے جفی پا کے آندہ ابو طالب دے شہزادہ مبارک ہوئی اج مصطفیٰ نے تینوں میرا تے قیامت تک ہر مومن مومنہ دا مولا ڈکلیئر کر دیتا ہے باکر مجلسی آندہ جائے گھٹ کے جفی پا کے اچھا نعرہ لا کے خوش ہو کے مبارک دیتی ہے انہوں دنیا عمر فاروق دے نانل اسے نبی نے اعلان کی تینا کو بس دین مکمل ہو گیا سنو گل پتہ لگ گیا دین دی گل ہو گئی سمجھنا شاہ جی قبلہ جیڑی گل کر رہے سن ولایت علی تے قربان سبحان اللہ او بھی ویکھو تے اسے نبی فرمایا مرو ابا بکرن فلیسل بالناس آکھو ابو بکر نو میرے مسلح تے کھڑا ہو کے دسے جیدہ علی مولا او دا نبی مولا اج اے جا کے دسے جیدہ امام مصطفیٰ او دا امام ابو بکر صدیق اس سے عقیدے دے اسی محافظاں اللہ کریم ساڑھے بھائی ساڑھے دوست علامہ بشارت شازی صاحب اللہ تو سلامت رکھے توڑا گلشن توڑے خوبصورت فکر توڑیاں محبتاں سلامت رہن اس عقیدے نو نسل در نسل منتقل کرن دی اللہ توفیق عطا فرمائے ناموس رسالت دے پہرا دے کے
حضور دی عزت دی حفاظت دا اہتمام کر کے ابو بکر پاک والی فکر قیامت تک تاجرو ابو بکر نو سامنے رکھو، ججو ابو بکر نو سامنے رکھو، سردارو ابو بکر نو سامنے رکھو، حکمرانو ابو بکر نو سامنے رکھو، مسلح دے امامو ابو بکر نو سامنے رکھو، گدی نشینو ابو بکر نو سامنے رکھو، جیڑی بھی کائنات اچ تہاڈا شعبہ ہے ابو بکر نو سامنے رکھو۔ قسم خدا دی مصطفیٰ دی تربیت اور طبیعت دا ایسا عکس ہے کہ ابو بکر وچ تانوں ہر وہ کوالٹی نظر آئے گی جو حضور چاہندے سن میرا امتی میری امت انج ہوے، اللہ نے ابو بکر دی صورت وچ مصطفیٰ نو دکھا دی۔ کتنا راضی ہے میرا نبی کہ جدے لئی خود بوئے کھول کے آکھے حبیب نو حبیب نال ملا دے، انج یاری لاؤ، انج پکے ہو جاؤ کہ قیامت میرا نبی آکھے میرے قریب آ جاؤ۔ اللہ سلامت رکھے، اس کا برکتاں نال آباد رکھے، وما علیہ